اقبال فرما دینے میں فقیر مسکین دی ہے گل قبول کر جیڑا انا ہے کور چشمے زنی مرد کور چشمے جیڑا نابینا ہے غلط ویکھن والے نالوں اوہی چنگا ہے فرما دینے ان پڑھ ہووے ان پڑھ ہووے لیکن اپنے مالک دی پشان رکھدا ہے اللہ ان پڑھ ہے اپنے مالک دی پشان رکھدا ہے آدتاں چنگیاں سو فرماندے نے بے دین علم والے تو اوہی چنگا ہے بے دین علم والے تو ओही अनपढ़ चंगा है जिड़ा अनपढ़ ते है लेकिन आदत चंगिया ने अनपढ़ है लेकिन मालिक दी पछाण रख दे अल्लाह तो डर दे जिन्नी एक समझ रख दे मालिक सोने तो डर के ओदी नाफरमानी दे लागे नहीं जांदा कलंदर फरमाऊ दे एहो जा अनपढ़ تعلیم یافتہ تو چنگا ہے جیڑا تعلیم یافتہ بے دین ہووے بے دین ہووے بھینگا ہووے غلط بین ہووے ایک دے دو ویکھن والا ہووے جیڑا ایہو جا کمینہ ہے بھاویں ہزاراں تعلیماں حاصل کر جاوے اس لانتی نو کدی تعلیم یافتہ نہ آکھی ਉਹਦੇ ਨਾਲ ਉਹੀ ਅਨਪੜ੍ਹ ਚੰਗਾ ਹੀ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਰੱਬ ਤੋਂ ਡਰਨ ਵਾਲਾ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਇਕਬਾਲ ਉਹਨਾਂ ਕਾਲਜਾਂ ਵਿੱਚ ਬੈਠ ਪਿਆ ਗੱਲ ਕਰਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਕਾਲਜ ਸਭ ਤੋਂ ਵੱਡੇ ਗ੍ਰੈਜੂਏਟ ਤਿਆਰ ਕਰਦੇ ਸਨ ਉਹਨਾਂ ਸਾਰੇ ਤਾਲੀਮ ਯਾਫਤਾ ਦੇ ਨਜ਼ਰ ਰੱਖ ਕੇ ਇਕਬਾਲ ਆਖਦਾ ਹੈ ਇਹਨਾਂ ਨਾ ਮੁਰਾਦਾ ਟੀਰਿਆਂ ਨਾਲੋਂ سارے ٹلے جڑے پھرتے ہیں انہاں ٹلیاں ٹیریاں پھینگیاں نالوں ساڈا ان پڑھ جٹ چنگا ہے جڑا اپنے رب تو تے ڈرن والا ہے اب بولو تے صحیح ایک ہور مقام دے اقبال فارسی دے اندر فرما دے نے آپ دی ایک پوری نظم ہے اس دے اندر فرما دے نے ہزار بار نکو تر متا اے بے بصری ہزار بار نکو تر متا اے بے بصری زیدان شیخ دلورا نمے کند تستی فرماندے نے اس علم نالوں وہ انا چنگئی جس علم دی تصدیق دل نہ کرے دل آکھے کوئی تعلیم ہے تے بکواس او بولو دے صحیح عمرو اقبال فرماندا مسلمان دا دل جیڑی تعلیم نو بکواس سمجھے تصدیق نہ کرے اس تعلیم نالوں ان پڑھ چنگا ہے بولو اے بولو 75 دے نوٹ دے اوپر اقبال بیٹھا لیکن عجیب گل ہے میں تین چار جڑے دوجے ویکھنا انہاں دے منہ نال منہ رلے نے تے اقبال دا منہ انج او میں کہ اقبال اے وی تیری کرامت ہے کیونکہ دلوں تو ناراض ہے انہاں چوک کے نال بھا چھڑیا ہے پھر کے دس دیتا ہی میرا کی تن لگے نا میں تو اس ذہن دا بندہ کہ مسلمانا نو ان پڑھ بندے چنگے جیڑے بے دین کتے ذہن دے نہیں شیطان نہیں برے بغیرت نہیں آمیں ان پڑھ نے اقبال کہندے او اس قوم واسطے چنگے نے تعلیم یافتہ کمینہ ہوئے اس تعلیم یافتہ کمینے نو کھچے چ
سوٹ اے جت چنگئی جڑا خدا دا ڈر وی رکھ دے مالک دی پہچان وی رکھ دے نعرہ تکبیر نعرہ رسالت آ ویکھ منہ دا کدھر پاسے منے کیتی بیٹھا کہ نہیں ہوئے کیوں منے کیتی بیٹھا یہ اللہ دا ولی سی نا اللہ اپنے فقیراں نوں ایویں بچاؤں گا بولو تے صحیح اللہ اکبر و کبیرہ توجہ سونیا اے جڑا میں تینوں شیشہ اللہ دے قرآن دا دے رہا وہاں ایس شیشے دے اندر تعلیم تے تعلیم یافتہ نوں پچھان اللہ دے قرآن نے دسیا جانوروں سے تعلیم یافتہ بنے گا جس لے سبق بھی اسلام دا ہووے استاد بھی مسلمان ہووے تے پشان مالک دی آوے خواہش بک توجہ ہر شے بھل جاوے مگر مالک نو یاد رکھے سامنے سامنے لکھ لذتاں پیاں ہون مالک دی یاد وچ ہر شے بھل جاوے مالک دی فرما برداری وچ الٹے پیر واپس آوے او کتا تعلیم یافتا ہے او لکھ چیزاں دنیا دیاں فرنگیاں دیاں لالچاں دیاں پیاں ہون نوکریاں تے ملازمتاں دیاں پیاں ہون تعلیم یافتا وہی ہے جڑا تھکنا وی گوارا نہ کرے بولو اے وہ کیا تعلیم وہ خدا کے دشمن کی پہچان پیدا کرے فرما برداری فرنگی دی لاکھ لعنت کسے کتے دے پتر نے نو تعلیم آکھنا ہے کسے بندے دے پتر تے نہیں آکھنا او لعنتی دیا بچیا شرم کر بے غیرتا ادھر آنا میں مسلمان ادھر اللہ دے قرآن دا دشمن ہے تو او دس سکول والی پڑھائی کیدی پچھان پیدا کر دیا ہوئے سچی دسیا جی بےمان نہ بنیا جی ایمان نال دسیا جی یہ انگریزاں دی پچھان دیندی آ کہ اللہ دی بولو تے صحیح تا کر گئے درویش اللہ اکبر تاریخ اسلام دی ویکھ نبی دے یار بکھا مرنا گوارا کیتا ہے بکھا مرنا گوارا کیتا ہے رب دی نافرمانی والا رزق گوارا نہیں کیتا کیوں تعلیم سی تعلیم دا اثر تے رنگ سی تعلیم وہی سی جڑی مالک دی پشان دیندی سی تے کملی والے سرکار دے یاراں دے اندر ایڈی پشان مالک دی آ گئی ہن ایتھے گل اللہ دے قرآن دی سناون لگا بک بک کرن والے بتھیرے لبن گئے اللہ دے قرآن دی سچی گل سناون والا تینوں بہت ہی مقدر نہ لبے گا ادھر ویکھ اللہ دے قرآن جائے آیت اتری مسلمان یہودیاں تو قرضے لیں دے سن قرضے لیں دے سن مدینے دی بستی دے اندر چدرا مال دے اتے قبضہ یہودیاں دا سی مسلمان قرضے لیں دے سن انہاں نال تعلقات اس طرح دے رکھ دے سن اپنی روزی معاش
واسطے انہاں دے نال لین دین رکھدے سن. اللہ نے قرآن وچ ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض. مسلمانوں انہاں نو دوست نہ بنایا جے اے آپس وچ ایک دوجے دے بیلی نے. توجہ اے جس لے آیت اتری ہن حضور دی بارگاہ دے اندر منافق وی آ گئے تے نبی سونے دے عاشق مسلمان صحابہ وی آ گئے. منافق کہن لگے اساں انہاں نال تعلق رکھنا پینا اساں انہاں نال بگاڑ نہیں سکتے. ساڈا روزی معاش دا مسئلہ ہے نقشہ ان تسلی بنا دائرہ سانو ڈر رہے کدرے مصیبتاں تے حالات دی چکی سانو پی نہ چھوڑے. اساں تے انہاں تو قرضے لینے ہیں امداد لینے ہیں اساں انہاں تو نہیں ٹٹ سکدے. ادھروں اللہ دا حکم سی انہاں نو دوست نہ بناو. توجہ ذرا نبی دے صحابہ اٹھے منافقاں آکھیا بھکھ دا ڈر چھڈ نہیں سکدے. نبی دے صحابہ اٹھے انہاں آکھیا یا رسول اللہ بھاویں بھکھ آوے بھاویں جو حال ہوئے اللہ دا قرآن آ گیا ہے اسا اپنے مالک دی فرما برداری کران گے. آپ انہاں دی دوستی اج تو بعد ختم ہے نہ نال. اللہ نے قرآن اتاریا اللہ نے فرمایا اے جڑے منافق آندے نے اسا امداد لینے ہیں قرضے لینے ہیں ساڈی روزی معاش انہاں نال جڑیے. اللہ فرمایا انہاں نوں پتہ کوئی نہیں میں او وقت لے آؤں اے بھوکھے مرن گے انہاں دے دین والے بھی بھوکھے مرن گے. تے آ جڑے میرے نبی دے یار اج اعلان کیتی کھڑے نے اسا چھڈ دتی ہر شے سب تعلق ختم. اللہ فرمایا او وقت لے آواں گا فتوحات ہون گیاں کافراں دے ملکاں دیاں خزانے انہاں دے پیراں دے اندر ہون گے. او معلوم ہویا دنیا ویکھ کے لالچ ویکھ کے حکم رسول دا چھڈ دے